دسیا ہے کہ رب تعالی اپنے محبوب بندیاں نال بڑا پیار کرتا ہے، اپنے محبوب بندیاں نال بڑا پیار کرتا ہے۔ ولی دا معنی کی ہے؟ ولی ولا تو بنیا ہے جدا معنی ہے قرب تے نصرت۔ ولی ہر ویلے اللہ دی قرب دے تانگ وچ رہندا ہے، ولی ہر ویلے اطاعت خدا بندی وچ رہندا ہے، اور ولی وہ ہوندا ہے جڑا فرائض دی ادائیگی وچ رب دی رضا حاصل کردا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا عقیدت رکھن والا ہے امتی، اللہ نال پیار رکھن والا ہے امتی۔ ایدی شان رب تعالیٰ نے قرآن وچ ساڈے سامنے بیان فرما کے دسیا لوگو جیڑا میرا ہو جاندا ہے میں او دا ہو جانا۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، بے شک جیڑا اللہ دا ولی ہوندا ہے نہ او دے تے کوئی خوف ہوندا ہے نہ او غمگین ہوندا ہے۔ الذین آمنوا وکانوا یتقون، اے او لوگ نے جڑے ایمان بھی لے کے آئے نے تے پرہیزگاری بھی اختیار کردے نے۔ آؤ ذرا غور فرماؤ ولی دی صفت کی ہے؟ ولی ہوندا کون ہے؟ ولی اللہ دی بارگاہ چ کیسا مقام رکھدا ہے؟ تو برادران اسلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے ولی او ہوندا وے اذا رعو ذکر اللہ، جنوں ویکھیاں رب یاد آ جائے، جنوں ویکھیاں رب یاد آ جائے۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ولی دی صفتاں، ولی او ہوندا وے جیڑا ایمان تے تقوی دونوں دا جامع ہوئے، ایمان رکھن والا ہوئے اور تقوی اختیار کرن والا ہوئے، ایمان دے وچ مضبوط ہوئے رب دی رضا واسطے۔ غور فرماؤ رب دی رضا واسطے او خوشی نو بھی اپنا لیندا وے، رب دی رضا واسطے غمی نو بھی اپنا لیندا وے، رب دی رضا واسطے جدوں اونوں خوشی ملدی ہے تے رب دا شکریہ ادا کردا ہے، اگر کوئی وہ مصیبت آ جاندی ہے تو پھر صبر اختیار کرتا ہے اور رب وال دھیان کرتا ہے کہ ربا سونیا جس حال وچ رکھیں میں اس حال وچ ہی راضی ہاں، جس حال وچ رکھیں میں اس حال وچ راضی ہاں۔ تو برادران اسلام ولی خالص اللہ دی رضا واسطے خالص اللہ دے نال محبت کردا ہے۔ ولی برادران اسلام ایسا ولی مفسرین کرام فرماندے نے مستقبل وچ اس نو عذاب دا کوئی خوف نہیں ہوندا۔ ولی دی تعریف مفسرین کرام فرماندے نے لا خوف علیہم ولا هم یحزنون، کہ مستقبل وچ اونوں عذاب دا خوف نہیں ہوندا اور نہ او موت دی وجہ تو غمگین ہوندا ہے، موت دے وقت تو غمگین ہوندا ہے۔ مستقبل وچ ناپسندیدہ چیز دے وچ مبتلا ہونا، او دے وچ بھی ذرا غور فرمانا کہ اونوں خوف کوئی نہیں، نہ ماضی تے نہ حال، کسے پسندیدہ چیز دے چھٹ جان دے نال بھی او غمگین نہیں ہوندا۔ اللہ دا ولی ہر ویلے رب دی رضا نو شامل حال رکھدا ہے تے اپنی زندگی بسر کردا ہے۔ آؤ برادران اسلام غور فرماؤ ولی دی صفت کی ہے؟ ولی کدی کسے تے لعنت نہیں بھیجدا، ولی کسے تے لعنت نہیں بھیجدا۔ ولی جڑے اپنے ماتحت ہون انہاں نو اذیت نہیں دیندا، ولی انہاں تے دست درازی نہیں کردا، ولی انہاں نو حقیر نہیں جاندا، اور
ولی اپنے آپ نو کسے تے فوقیت نہیں دیندا، یہ علامتاں نے ولی دیاں۔ دنیا دی ہرس نہیں رکھدا، اللہ دا ولی دنیا دی ہرس نہیں رکھدا اور خاموشی اختیار کرتا ہے، لیکن خاموشی اختیار کرنے واسطے وہ دکھلاوے واسطے خاموشی اختیار نہیں کرتا، بلکہ اللہ دی رضا واسطے خاموشی اختیار کرتا ہے، عاجزی اختیار کرتا ہے، لیکن عاجزی بھی دکھاوے واسطے اختیار نہیں کرتا بلکہ اللہ دی رضا واسطے برادران اسلام اختیار کرتا ہے۔ اور جدوں بھی وہ گل کرتا ہے، کوئی بات کرتا ہے، اچھی گل کرتا وے اور اپنے نفس نو پرہیزگاری والے لے کے جاندا ہے، اپنے نفس دے نال جہاد کرتا ہے، سخاوت کرتا ہے، رب دے دتے وچ رب دے راہ تے مال خرچ کرتا ہے تے پھر بھی رب دی رضا حاصل کرتا ہے۔ تو برادران اسلام میں عرض کرنا چاہنا، آؤ اسی ایسے اللہ دے ولی دے نامن نال وابستہ ہو جائیے، اللہ دے ولی دے نال وابستہ ہو جائیے کہ اے اللہ دے ولی دنیا تے بھی کام آؤندے نے، اے اللہ دے ولی قبر وچ بھی کام آؤندے نے، اے اللہ دے ولی حشر وچ بھی کام آؤندے نے۔ اج جیڑا بندہ ولیاں نال پیار کردا ہے، اج جیڑا بندہ ولیاں دے نقش قدم تے چلدا ہے، او کوئی عام بندہ نہیں، او کوئی عام بندہ نہیں۔ اسی نماز پڑھیے نا، نماز سورہ فاتحہ دی تلاوت کریے تے اسی پڑھنے ہاں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، یا اللہ سانو سیدھے رستے تے چلا، رستہ انہاں لوگاں دا جنہاں تے تو سونے یا ربا انعام فرمایا ہے۔ ہن ویکھنا چاہیے انعام یافتہ لوگ کیڑے نے؟ اللہ قرآن وچ فرماندا ہے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ غور فرماؤ، بندہ پڑھتا نماز ہے، بندہ پڑھتا نماز ہے، رب دی بارگاہ چ کھلوتا بھی سیدھے رستے تے وے تے پھر بھی عرض کرتا ہے یا اللہ سیدھے رستے تے چلا، سیدھے رستے تے چلا، سیدھے رستے تے چلا۔ رستہ ہونا لوگاں دا جنہ تے ربا سونیا تو انعام فرمایا ہے۔ تو خالق ارض و سما نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ بندہ رب دی بارگاہ کھلو کے سورہ فاتحہ دی تلاوت کرن دے آوے آندا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ برادران اسلام اللہ دی بارگاہ جز کی کردا ہے اے ربا سونیا ساریاں تعریفاں تیرے واسطے نے، سارے جہاناں نو پالن والے آ الرحمن الرحیم۔ اے سونیا ربا بڑے مہربان ہے، نہایت رحم فرمان والا ہے، مالک یوم الدین روزے جزا دا مالک ہے۔ غور فرماؤ، روزے جزا دا مالک ہے، قیامت دے دن دا مالک ہے، مالک یوم الدین اہدنا الصراط المستقیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین
اے ربا سونیا اسی تیری عبادت کرنے تے تیرے کولوں مدد منگنے میں عرض کرنا چاہنا وا ایاک نستعین حقیقی مددگار اللہ وے مجازی مددگار اللہ دے نبی اللہ دے رسول اللہ دا نبی مدد کردا ہے اللہ دی عطا دے نال اللہ دا رسول مدد کردا ہے اللہ دی عطا دے نال اللہ دا ولی مدد کردا ہے اللہ دی عطا دے نال حقیقی مددگار اللہ ہے بندہ نماز کھلو کے آندا کیے اہدنا الصراط المستقیم یا اللہ مینوں سیدھا رستہ وکھا تے رستہ انہاں لوگاں دا صراط الذین انعمت علیہم اے ربا جنہ تے تو انعام فرمایا ہے جنہ تے مہربانی فرمائی ہے غور فرمانا انعام اللہ اللہ دا قرآن پڑھنے آوا اللہ فرمانا ہے انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ فرماتا ہے نبیات انعام فرمایا ہے ذرا غور فرماؤ من النبیین والصدیقین صدیقات انعام فرمایا ہے والشہداء شہیدات انعام فرمایا ہے والصالحین صالحین دے نیکا دے انعام فرمایا ہے دنیا دی یاری دی گل کردا جاواں برادران اسلام کوئی کنہ وچ ہیتا یارے ہوئے کوئی کنی بھی محبت کرن والا یارے ہوئے یاری نبان والا دنیا دے کنی کوئی یاری نبا جاندا ہے کنی کوئی یاری نباندا ہے برادران اسلام آ یار دا یار فوت ہو جائے قبر تک لے کے جاندا ہے نماز جنازہ ادا کردا ہے دفن کردا ہے تے مٹھی مٹھی مٹی پاوندا ہے میاں صاحب کی فرمانے نے یاری ایتھوں تک محدود رہ جاندی ہے ختم ہی ہو جاندی ہے یاری دی حد مک جاندی ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ کی فرمانے نے مٹھی مٹھی اوے مٹی پاندے کر دے ڈھیر اچھیرا منگ دعا او یارو گھر والے دے وقت نہیں جے پاؤں دے پھیرا یار دی یاری جڑا بڑا آندا نا میں تیرا یار ہاں بڑا پکا یار ہاں آخر تک تیرے نال یاری نبھاواں گا او دی یاری جدو بندہ فوت ہو جاندا ہے دفناندے نے نا تے مٹی پاندے نے تے گھر واپس آوندے نے ختم لیکن آؤ یاری لاؤ اللہ دے محبوباں دے نال دنیا تے زندہ ہو مشکلاں دور دنیا تے زندہ ہو مشکلاں دور قبر چ جاؤ مشکلاں دور حشر چ جاؤ حشر وچ بھی کام آؤ گے حشر وچ بھی آؤ ذرا غور فرماؤ حدیث مبارکہ سماعت فرماؤ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حضرت ابو ہریرہ فرمانے نے والضحیٰ واللیل اذا سجا والضحیٰ دے مکنے والے واللیل دیاں زلفاں والے پیارے محبوب نے فرمایا ان اللہ قال من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب
حضور سرکار فرماندے نے حدیث قدسی بیان کر رہے ہیں کلام خداوندی ہے زبان مصطفیٰ تو ادا ہوئی ہے اللہ دے پیارے محبوب فرماندے نے لوگوں سن لو اللہ فرماندا ہے جیڑا میرے کسے ایک ولی دے نال بغض رکھدا ہے دشمنی رکھدا ہے اللہ فرماندا ہے میں انہوں اعلان جنگ کرنا وا فقط ذاتوں بالحرب اللہ فرماندا ہے میں انہوں اعلان جنگ کرنا وا وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیہ وما یزال عبدی یتقرب الی بالنوافل اللہ فرماتا ہے میرا بندہ میرا قرب حاصل کردا ہے کیویں قرب حاصل کردا ہے اللہ فرماتا ہے میرے نزدیک فرائض بڑے پسندیدہ نے جڑا میرا بندہ ہے وہ فرائض دی ادائیگی کردا ہے تے اس تو علاوہ پھر کی کردا ہے میرا قرب حاصل کرن واسطے یتقرب الی بالنوافل او بندہ میرا جڑا ہے وہ نفلی عبادت کردا ہے نفلی عبادت کیڑی ہے جڑے بندے فرض بار گئے نس جانے نے او غور کرن فرض نماز دے نال جڑی نفلی نماز ہے وہ بھی پڑھنی چاہیے سنتاں بھی ادا کرنیاں چاہیے نے نفلی نماز بھی پڑھنی چاہیے تو برادران اسلام اللہ دا بندہ یتقرب الی بالنوافل اللہ دا قرب حاصل کردا ہے تے کس طریقے دے نال جدوں بندے سو جاندے نے اے اللہ دا بندہ جاگ جاندا ہے بابا دے بلند کو سبحان اللہ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے رات پوے تے او بے دردانو او نیند پیاری آوے او درد مندانو یاد سجن دی ستیا آن جگاوے بے دردانو رات پوے دے او یارو بے دردانو تے نیند پیاری آوے جیڑا درد رکھدا ہے جیڑا درد رکھدا ہے سون لگیاں دعا منگدا ہے ربا سونیا اللہم بسمک اموت و احیا اے سونیا مرنا بھی تیرے نا دیواں زندگی بھی تیرے نا دیوے تے پھر عرض کی کردا ہے مولا مینوں توفیق دیویں مینوں ہمت دیویں رب سونیا تیری بارگاہ وچ کھڑا ہو کے تیری رضا حاصل کر لواں نیت یہ ہونی چاہیے نے بندہ سون لگیا نیت کرے ربا سونیا زندگی ہے وے تے توفیق دیں اٹھ کے میں فرض ادا کراں توفیق دیں تیری بارگاہ چ کھڑا ہو کے نفلی عبادت کراں پر قربان جاواں واہ اللہ دے ولیو اللہ دا ولی اللہ او دا وارث ہو جاندا ہے او دا والی وارث ہو جاندا ہے اور اللہ پاک انہوں گناہاں تو محفوظ کر لیندا ہے ہاں جی اور اللہ دی ذات وہ کول نیک کام کرواندی ہے نیک کام ہر ویلے کدی رب دا ذکر کردا ہے اور رب دے محبوب دی ثنا خوانی کردا ہے کدی رب دے مخلوق نال پیار کردا ہے کو سبحان اللہ کدی رب دے مخلوق نال
تو برادران اسلام میں عرض کرنا چاہنا مخلوق خدا نال پیار کرن دی گل کردا جاواں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ الحسنی والحسینی الحسنی والحسینی سونا سید سونا غوث الورا اپنے مریدان نال پیار کرن والے اپنے مقربین دے نال پیار کرن والے اپنے محبین نال پیار کرن والے ولی اون دائے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے لوگو ولی اون دائے جنہوں ویکھیاں رب یاد آ جائے اذارو ذکر اللہ کہ شہر بول گیا اندہ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ ولی دی ہوندا جنوں ویکھیاں رب یاد آ جائے کون غوث الورا آپ دی مریدنی چلی او دے پیچھے ایک ظالم بے ایمان بھی ٹر پیا عزت دے ہاتھ پان والا بھی ٹر پیا پر میں قربان جاواں جنہاں نے ہاتھ اپنے اللہ دے نیک بندیاں دے ہاتھاں وچ دتے ہون جنہاں نے ہاتھ مریداں نے نیک بندیاں دے ہاتھاں وچ دتے ہون بیعت اللہ والے دی کیتی ہوئے غور کرنا کسے اللہ دے محبوب بندے دے ہاتھاں وچ اپنے ہاتھ دتے ہون تے پھر او اللہ دے محبوب اپنے مریداں وال دھیان رکھ دینے اپنے مریداں آپ مرید بھی ذرا غور کرے نا دھیان کرے جے پیر شریعت دا پابند ہے نا پابند پھر تو دی بیعت کرو تو جے بوٹیاں پین والا ہے ہاں جی کوٹے لان والا ہے نہ نیتی نہ قضا کیتی انج دا پیر پھڑن دی ضرورت بھی کوئی نہیں انج دا پیر پھڑن دی ضرورت کوئی نہیں آؤ نا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت پڑھو تے تو پتہ لگے علم و بعد جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی مجلس جدو آپ اللہ دے رسول دی گل سناندے سن تے کئی جنازے اٹھدے سن کئی اموات ہو جاندیاں سن اے نے غوث الورا اللہ دے نیک بندے عالم لوگ بعمل لوگ تے پھر انہاں دے مریداں تے دنیا ہوئے تے پاویں قبر ہوئے تے پاویں حشر ہوئے اے اللہ دے ولی دنیا تے بھی کام آن گے اللہ دے ولی دنیا تے بھی کام آن گے قبر وچ بھی کام آن گے حشر وچ بھی کام آن گے تو برادران اسلام کون غوث الورا حضرت عبد القادر جیلانی الحسنی والحسینی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی مریدنی جڑی ہے جا رہی ہے پچھے ظالم بے ایمان بھی جا رہے آئے جدوں ویکھیا ویران جگہ آ گئی ہے کوئی ویکھن والا نہیں کوئی اینو بچان والا نہیں او ظالم بے ایمان حضور غوث پاک دی مریدنی دے کول چلا جاندا ہے بدنیتی دے نال انہوں ویکھدا ہے انہوں تنگ کردا ہے او مریدنی جڑی ہے بغداد وال منہ کر دی ہے تے پھر اپنے کامل تے اکمل پیر حضور غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ آپ وال
نال دھیان کر دیئے ایدہ نقشہ پیرے باہوں فرمانے نے آپ کی فرمانے نے اس مریدنی نے ضرور کیا ہوئے گا کیا ہوئے گا بول کے زبان آل دعا کیا ہوئے گا سین سن فریاد پیرا دیا پیرا بابا دے بلاندہ کو سبحان اللہ سین سن فریاد پیرا دیا پیرا میری عرض سنی کن در کے ہو بیڑا میرا اڑیاں وچ خبران دے تے جتھے مچھ نہ بیندے ہوئے ڈر دے ہو پیر سبحانی کتب ربانی میری خبر لے چت کرے کہ ہو تے پیر جنہ دے غوث جیلانی تے او کنڈے لگ دے ہو ترے دے ہو پیر جنہ دے غوث جیلانی حضور غوث پاک وضو کر رہے نے وضو کر دیا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ نے اپنی کھڑاواں آسمان وال سٹھیاں ہوا دے وچ سٹھیاں برادران اسلام کھڑاواں چل دیاں اس ظالم بے ایمان دے اتے چلیاں اس بے ایمان دے اتے حملہ ہو گیا کھڑاواں وجدیاں او بے ایمان واسلے جہنم ہو گیا برادران سلام مریدنی نے کھڑاواں پکڑیاں نلین پکڑ کے حضور غوث پاک دی بارگاہ وچ آ جاندی ہے آپ دے مرید پوچھ رہے نے کتھوں لے کے آئی ہے سارا ماجرا سنا دیندی ہے میں عرض کرنا چاہنا وا اے لوگو جڑے اللہ دے ولیاں نو مل دے جڑے اللہ دے ولیاں نو منن والے نے غور کرو ولی آپ نہیں ولی دیاں کھڑاواں بھی طاقت رکھ دیاں نے ولی دیاں کھڑاواں بھی مدد کر دیاں نے برادران اسلام راجپال جوگی جینا ہے حضرت داتا علی حجویری دی بارگاہ وچ آ گیا کہ آ کے کی آکھن لگا میرے نال مقابلہ کرو مقابلے دی گل کر کے تے ہوا وچ اڈن لگ پیا جدوں اڈن لگ پیا حضور حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ فرمانے نے اے اپنے جادو دے سر دے اڈن لگ پیا ہے آپ فرمانے نے جتیو اے میری کھڑاواں ذرا اڈو نا اے اڈ پیا ہے ہن لا کے تسی لایا ہوا کو سبحان اللہ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دیاں جتیاں اڈیاں پتہ ہے چلیا اللہ دا ولی ہی نہیں مشکل دور کردہ بلکہ اللہ دے ولی نال جس چیز دی نسبت ہو جائے وہ چیز بھی مشکل دور کر چھڑ دی ہے وہ چیز بھی اللہ دے نبی اللہ دے رسول ہے تو بڑا اللہ مقام ہے نا اللہ نے فرمایا اللہ خبردار ربا سونے نبیاں والی اللہ کوئی نہیں خبردار کوئی نہیں رسولہ والی کوئی نہیں صدیق والی صدیقین شہداء یا اللہ جی تو ولیاں دی گل لی اللہ فرماندا ہے اے میرے ولی نے تے انہاں دے بارے میں فرمایا اللہ خبردار میرے جڑے بندے نے نا لا خوفن انہاں تے کوئی خوف نہیں نہ غمگین ہون گے اے ولی نے
ایتھے ہی ڈکا رب نے لا چھڑیا تے دسیا اے ولی نے انہاں نال بغض رکھو گے تے اعلان جنگ کرن ڈیا وا تے جے کوئی نبیاں ول گیا تے او دا کی حال ہوئے گا نبی تے رسول دا جڑا گستاخ ہویا او دا کی حال ہوئے گا او دا حال بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ حدیث پاک بیان کرنے نے من سبا نبیان فقتلوہ او دا حال اے ہوئے گا گستاخ رسول کی سزا سر تن سے جدا آکو سبحان اللہ او دا حال اے ہوئے گا کوئی مرد مومن کوئی اللہ دا نیک بندہ اٹھے گا کہ کی کرے گا ان واصلے جہنم کر دے گا جویں غازی علم الدین شہید نے واصلے جہنم کیتا غازی عبد الرحمان رحمت اللہ علیہ چیمہ صاحب نے واصلے جہنم کیتا اے اللہ والے سانو دس کے ممتاز حسین قادری رحمت اللہ علیہ آپ نے واصلے جہنم کیتا اور دس کے لوگوں دامن مصطفیٰ جن نے پکڑ لیا جیڑا اللہ دا نیک بندہ حضور دا ہو گیا رابو دا ہو گیا جیڑا اللہ دا بندہ محبوب دے نال محبت کرن لگ پیا فتبعونی یحببکم اللہ جن نے اتباع رسول نو اپنا لیا اطاعت مصطفیٰ نو اپنا لیا اللہ فرماندا یحببکم اللہ میں رب ہو کے اعلان کرنا میں انو اپنا محبوب بنا لواں گا آؤ اپنے آپ نو تبدیل کریے اولیاء دا ذکر ضرور کرنے ہاں اولیاء نو مننے ضرور ہاں کاش اسی اولیاء کرام دے نقش قدم تے چلیے جنہاں نے شب و روز اللہ تے اللہ دے رسول دی رضا حاصل کرن واسطے اپنی زندگیاں بسر کیتیاں نے اپنا تن من دن دی بازی لا کے دسیا لوگو ابتدا بندہ آیا تے دین ہے بندہ دنیا تو جائے گا تے انتہا بھی دین ہے دین نال وابستی کی رکھیے تے انشاءاللہ العزیز ساری دین و دنیا آخرت بہتر ہوئے گی اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے وما علینا